چٹا دیا بڑا سونا لگتی کسا میری اللہ ایمان دے با ماتن کی آخ میری نہیں سبر کا صحیح بنا من دے تلے کرے سے شیر تے موڑی ہے بس صحیح ہے کان ملوس ختم ہو گیا کہ دے مون نہیں وانی دے لتا ہی مرے سی تو کیا عادت ہے دیکھنا آئی لو یو ٹو ڈبل کون کرا پالا کرا سنا فرق تے نظر کون جن بھاویں دیکھ دے بڑے کے اوے لگ دسیا کنزیرا لگ وے کنزیرا بڑا گان گدوس ختم کمی ہو سی دس چوک ہو گیا بارہ چوک نو چڑ دی ٹھیک ہے تھوڑا صابن لگتی شیمپو